بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں پہ ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جنہاں دیاں چھاواں، در در دے تھکے پین انہاں نو مر جاون جنہاں دے ماں پہ. عبد ستارا ماں پیو پیارا، عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو، وسدا ملک تمامی دسدا، وسدا ملک تمامی دسے اتے قبرستان انہانو. سب تو اچیاں سنگتاں یارو باپ دیاں، سب تو اچیاں سنگتاں یارو باپ دیاں، جدے صدقے بن دیاں قسمتاں آپ دیاں. بابلا ورگے ہور سہارے لب دے نہیں، بابلا ورگے ہور سہارے لب دے نہیں، ٹر جامن جد باپ تے مڑ کے لب دے نہیں. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری اللہ سبحانہ و تعالی علام الغیوب علیم بذات الصدور علی کل شیء قدیر فعال لما یرید. پروردگار دیاں ساریاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں تو بعد درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میرا اللہ اپنے سونے نبی تے درود و سلام پہنچائے. میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستو، آج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میں اپنے مالک، اپنے خالق و مالک رازق پروردگار دی رحمت او دے فضل او دی مدد نال جمعۃ المبارک دا خطبہ انہاں دے بارے ذکر کراں گا. اس دنیا دے اندر امیری غریبی
دکھ سکھ یہ سب کچھ زندگی دا حصہ ہے، لیکن سب تو بڑا روگ، سب تو بڑا جڑا غم میں زندگی دے اندر پریشان کن لمحات نے او یتیمی دے، یتیمی دے بارے اگر سوچیا جائے بڑا ہی روگ ہے اور بڑا ہی دکھ ہے۔ ذرا تھوڑا جہا اس بات پہ غور کریا جے کہ یتیم آدمی اس معاشرے دے اندر دکھی افراد دا نام ہے۔ جدو باپ سر تو اٹھ جائے پھر ایک یتیم ہی سمجھدا ہے، بلکہ میں اگر یہ کہاں ادھروں شروع ہو جاؤ فوجی اکرم صاحب تو پوری مسجد دے ایک ایک نمازی اور اس اجتماع دے اندر بھائی افضل تک آ جاؤ، بندہ آل اولاد دوتریاں پوتریاں والا بھی ہو جائے تے ماں باپ دی یاد ستوندی رہندی ہے، ماں باپ دیاں یاداں دل وچوں نہیں نکل دیاں، کوئی بھی لمحہ ایسا نہیں عیداں صبراتاں ہوندیاں نے تے ماں باپ پھر بھی یاد ہوندے نے۔ ذرا چند باتاں تے غور کریے، یتیم مسکین دنیا دے اندر او لوگ نے جنہ دا اوڑنا بچھونا غماں دے اندر مبتلا ہو جاندہ ہے، بندہ غماں دے اندر ڈوبیا رہندا ہے، صبح و شام لیل و نہار یتیم دا بہت مشکل گزردا ہے۔ چند باتاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان تو جو الفاظ نکلے نے، ان احب البیوت الی اللہ، اور میرا مسلک میرا عقیدہ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سوہنا ایہو جیا جگ وچوں لبدا ہی نہیں، سوہنے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ مسلمانوں، اہل ایمان، اہل توحید، اہل حدیث، اہل سنت، ذرا انہاں لفظاں تے غور کرنا، ان احب البیوت الی اللہ، اس روئے زمین تے سارے گھر نے کسے دا محل کوٹھی بنگلہ جناب ایک ایکڑ اندر، دو ایکڑ، پانچ ایکڑ اندر، اللہ اکبر، جتنا بڑا گھر ہے رب انہوں محبوب نہیں سمجھدا، اللہ انہاں گھرانو محبوب نہیں کہندا۔ احب البیوت او گھر اللہ دے پسندیدہ گھر نے، محبوب ترین او گھر نے
بیت فیہ یتیم مکرم، جنہ گھراں اندر یتیماں نال پیار کیتا جاندا اللہ دے پسندیدہ گھر بن جایا کر دے۔ یتیم نال پیار، یتیم نال محبت، یتیمہ دے سرا تے سہارا تے آسرا، یا انج سمجھ کہ جس گھر اندر یتیم پروان چڑھ رہا ہوندا، رحمان انہاں گھراں دے مقام اچے کر رہا ہوندا۔ دوسرے الفاظ کہ احمد اور الترغیب و ترہیب دے حوالے نہ الفاظ میرے پیغمبر نے فرمایا کہ یتیم دے سر تے ہاتھ پھیرنا، ہاتھ رکھنا، پیار دینا، جننے بال تیرے ہاتھ دے تھلے آنگے اللہ انہی ہی نیکیاں عطا کر دے گا۔ اور میری عادت ہے یتیم نو بغیر محسوس کرائے پتا ہوئے میں نو کہ یتیم ہے، میں دوویں ہاتھوں دے سر تے پورے تے اج پھیرن لگ پئی، نہ انگلیاں تلیاں سارا ہاتھ، تاکہ پورے سر دے وال ہی جڑے نے کنگال لے جان انگلیاں تے ہتھاں نال، اللہ ساڈیاں نیکیاں چ برکت فرما دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یتیم، اور اس جگہ تے میں بات کہاں، میں میرے سمیت اس مجمع جامعہ روضۃ الایمان دے اندر آنے والا ہر مسلمان چھوٹا بڑا غور کرے کہ جس جگہ تے یتیم نظر ہوندا اس جگہ تے میں کھڑا ہواں، میری اولاد تیری اولاد یتیم ہو جائے، اس یتیمی دی پھر او دی جڑی کفیت اندر دی ذرا غور تے کر، ماحول کی بندا ہوئے گا او دے نال۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابی رسول قریب آیا، ان رجلا شکا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسوۃ قلبہ قال امسح رأس الیتیم واطعم المسکین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حبیب خدا نے فرمایا، جدو صحابی رسول قریب آیا میرے پیغمبر نال گلاں کرن لگ پیا تے کہندا کی آندا سوہنےو اللہ سانو ساریاں نو اپنے حبیب دا غلام بنا دے۔ توجہ، الفاظ بڑے پیارے جے، حدیث ہوندی ہی پیاری ہے، کلام اللہ، کلام مصطفیٰ صلی اللہ عزیزان ایمان۔ آ میرے مسلمان ویران، اس بات پر غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا نے فرمایا، کون پیغمبر؟ والضحیٰ دے چہرے والا، واللیل دیاں کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیاں کھیاں والا، وما رمیت اذ رمیت دے ہتھاں والا۔ آ میرے آقا کون پیغمبر جدے جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے انجدہ بنایا کوئی نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام آیا، ان رجلا شکا الی اللہ، تے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندا آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسوۃ قلبی، فرمایا سونیا میرا دل بڑا سخت ہے، میرا دل بہت ہی ڈاڈا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آکے
رأسل یتیم، اپنا ہاتھ یتیماں دیاں سراں تے پھیریا کر، یتیماں نال پیار کریا کر، یتیماں نال محبت کریا کر، اللہ تیرا دل نرم کر دے گا۔ آمیر یقیرہ وَأَطْعِمِ الْمِسْكِينَ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسکیناں نو کھانا کھلایا کر، یتیماں نال پیار کریا کر، یتیماں دیاں سراں تے ہاتھ رکھیا کر تے مسکیناں نو کھانا کھلایا کر، میرا اللہ تیرا دل نرم کر دے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا والذی بعثنی بالحق، میرے یقیرہ کون کہہ رہے ہیں لوگوں جی زبان تے بارے رب دا قرآن آیا تے پروردگار نے فرمایا وما ينطق عن الهوى، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے قسم اٹھائی ہے، اور مسلمانوں ایک کون ہے جدے بارے دشمنہ گواہیاں دیتیاں کہ آمینہ تے لال جیا سچا کوئی نہیں، تے رب دا قرآن کی اندر والذی جاء بالصدق وصدق به، میرے یقیرہ میرا پیغمبر سچ لے کے آیا اور تصدیق کرن والا صدیق اکبر رضی اللہ تعالیٰ۔ میرے یقیرہ میرے پیغمبر نے قسم اٹھائی ہے آکے امنو اس ذات کی قسم ہے والذی بعثنی بالحق، کہ جس اللہ نے منو حق دے نال مبعوث کیتا، حق تے سچ نال مبعوث کیتا، اپنا نبی رسول پیغمبر بنا کے بھیجے آؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا يعذب اللہ یوم القیامت من رحم الیتیم، میرے یقیرہ ایک کون کہہ رہے آؤ اور قسمہ اٹھا اٹھا کہنا میرا مالک میرا پیغمبر میرے پیغمبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا منو اس ذات دی قسم جنہیں اپنا نبی رسول پیغمبر بنا کے منو مبعوث کیتا بالحق حق نال سچ نال لا يعذب اللہ یوم القیامت من رحم الیتیم۔ میرے یقیرہ جنہوں میں انہا لفظ عمل ویکھے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا یتیمان نال پیار کر دے، جڑا یتیمان نال محبت کر دے، جڑا یتیمانوں گلے لاندے، جڑ کو نہیں مسکین کسے نو تے مر گئی جس دی مائی۔ میرے یقیرہ او کون ہے جڑا یتیمان نال پیار کر دے، میرے یقیرہ ایسا یتیم دنیا اندر الفاظ تے غور کرنا، اس دنیا تے اندر یتیم ایسا انسان ہے میرے یقیرہ یتیمی دی زندگانی بلوغت تو پہلے تے حالات احوال ادھی عمر 2 سال دیئے یا انج سمجھ اج دنیا تے آیا ادھی باپ دیاں سب جتا اٹھ گئی آؤ، ادھی سر تو باپ دا سہارا اٹھ گیا، اللہ دی قسم اٹھا کے آنا ادھی ماں کہیں دیئے اللہ اے محول کی میندہ بنے آؤ، اج میرے کو لال آیا تے جم دیاں یتیم کر دیتا آئی۔ میرے یقیرہ ماں پیاتیاں نصرہ تے اندر ایک کلیاں اس حضادے، میرے یقیرہ میں تے دعا کردہ ہونا اللہ کسے نو یتیمی دا دکھ نہ وخاوے۔ میرے یقیرہ الفاظ تے غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا یتیمان نال پیار کر دے اللہ کو جڑا زبان تو مٹھا بول بول دے، ساٹیاں زباناں بڑیاں کوڑیاں نے، ساٹیاں زباناں دی کڑواہٹ اس طرح دی کڑواہٹ، ساٹیاں زباناں انیاں تلخ تے سخت نے، اللہ معاف فرما دے۔ جماعت ایک کے مسلک تنظیم ایک کے، لیکن زباناں تے اندر ایکا کوئی نہ ہو، زباناں تے اندر مٹھاس کوئی نہ ہو، زباناں تے اندر پیار کوئی نہ ہو۔ ایک باپ دے جگر پارے نے، ایک باپ دے صاحبزادے، میرے یقیرہ ایک ماں دے سینیوں غذا پین والا ہو، ایک ماں دے سینیوں دودھ پین والا ہو، ایک باپ دا جگر پارا ہو، لیکن زباناں تے اندر مٹھاس کوئی نہ ہو، زباناں تے اندر
محبت کوئی نہ ہو، زبانہ دے اندر چاشنی کوئی نہ ہو، زبانہ دے اندر محبت والے الفاظ کوئی نہ ہو، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَلَانَا لَهُ الْكَلَامُ، فرمایا جنیاں زبانہ دے اندر نرمی ہوئے گی، نرم گفتگو کرن والا ہو، تے یتیماں نال پیار کرن والا ہو، یتیماں نال محبت کرن والا ہو، یتیماں نو سینے نال لان والا ہو، یتیماں دیاں سراں تے دستے شفقت رکھ دین والا ہو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا يعذب اللہ یوم القیامہ، میرا اللہ کل قیامت دے دن انہاں نو عذاب نہیں دوے گا۔ میرے عقیدہ او کون ہے جنہاں نو عذاب نہیں ہوئے گا؟ یتیم نال پیار کرن والا ہو، تے زبان تو مٹھڑے بول بولن والا ہو۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا ہو، تے میں قرآن دی تلاوت کراؤ تاکہ ایمان تازہ ہو جائے، ایمان بڑھ جاوے۔ میرے عقیدہ یتیم تے بارے خیالات دا اظہار کر دیں آؤ، تے رب دے قرآن دی تلاوت کر دیں آؤ۔ سب تو پہلے نمبر تے پہلا پارا آؤ، تے رب دا قرآن اعلان کر دے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ میرے عقیدہ قرآن دی تلاوت تے غور کرنا، قرآن تے الفاظ تے غور کرنا۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے عقیدہ پہلا عہد پہلا وعدہ عبادت میری کرنا، بندگی میری کرنا۔ میرے عقیدہ دوسری گل ہے کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسری گل ہے ماں باپ دے نال احسان کرنا، ماں پیاں نال صلہ رحمی کرنا، ماں پیاں نال نیکی کرنا، ماں پیاں نال حسن سلوک کرنا، ماں پیاں دا با ادب رہنا۔ وَذِل قُرْبَا، اور پھر رشتہ داراں تے حکم دیتا گیا، تیرے قریبیاں تے بارے دسیا گیا۔ پھر کیا کھیا وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ، اور اے ہوئی الفاظ قرآن دے جس طرح میں حدیث سنائیے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا۔ میرے چاچو توجہ، شیر تو اڈی نظر کرن لگا، شیر یاد رکھنا تے یاد کر کے سمجھ جانا میری گل۔ رانا مسعود صاحب انہاں شیراں نو بڑا پسند کردے نے، تسی بھی کرو گے انشاءاللہ۔ توجہ کرے آجے علم کی علم، پھر بولے آجے علم، جنہوں اللہ قرآن حدیث دا علم دوے وہ یتیمہ نال دجل توکھا سخت زبان نہیں۔ تے پہلا حکم کیے لا تعبدون الا اللہ، عبادت کی دی اور بولو تے سی آپ ہی بولنے کہ سب کچھ ہونے کا یقین، غیر اللہ سے کچھ نہ ہونے کا یقین۔ الفاظ اللہ عمل دی توفیق دے، ذرا اونچی کہو علم پڑھے اسراف نہ ہومن، تے جڑے ہومن اصل کمینے۔ معاویہ صاحب الفاظ کیسے نے جڑے ایک نمبر کمینے نے، انہاں دے بارے کہہ لگا جی علم پڑھے اسراف نہ ہومن، تے جڑے ہومن اصل کمینے۔ او پتل کدی سونا نہیں بندا، تے بھاویں جڑیے لال نگینے۔
اور سوم کولو کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لکھ خزینے او بلیا باج توحید تے جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے مسلمانوں جدوں میں رب دے قرآن دیاں تلاوتاں کیتیاں میرے مولا نے آکھیا والی یتاما اے یتیماں دے بارے میرا مالک حکم دے رہا اللہ دے قرآن دی تلاوت کراں دوسرا مقام یسألونک ماذا ينفقون میرے عقیدہ سوال کیتا گیا آکھیا سونیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تو پوچھے گیا آکھیا محبوبہ میں پوچھنا چاہنا ہوں کہ میں مال خرچ کرنا چاہنا ہوں تے میں مال کتھے خرچ کراؤ میرے پیغمبر تے قلب اطہر تے رب دا قرآن آیا ہے رب دا قرآن آیا تے آکھے آؤ میرے آ سونے میں دسنا تسا بولنا ہے میں حکم کرنا ہے میں آرڈر کرنا تسا سنانا ہے اللہ دی حکم کیے میرے کولوں سوال کرن والے میرے غلام آئے نے مسلمانوں میرے پیغمبر تے غلامات غلاموں ذرا انہاں لفظات تے غور کرنا قل ما انفقتم من خیر وللوالدین والاقربین والیتاما والمساکین وابن السبیل اس واسطے میں محبت دا پیغام دے دا کہ میرے پیغمبر دے قلب اطہر تیرا بدا قرآن آیا ایتھے بھی یتیمان الپیار دا حکم تے آرڈر ملے آؤ اگلے الفاظ تے غور کرنا آؤ میں رب دے قرآن دی تلاوت کردہ جاؤں آؤ تاکہ ایمان تازہ ہو جائے ایمان بڑھ جائے ایمان در برکتہ آ جان جدوں میں رب دا قرآن پڑھے آؤ میرے مالک نے اعلان فرمایا کیسا انداز ہے ذرا توجہ کرنا وَعَلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَإِنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ وَلِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى اللہ یتیمہ دے بارے حکم دے رہا آرڈر دے رہا روئے زمین تے یتیم جدے مال دی حفاظت اللہ آپ کردہ ہے تے جے کو ہڑپ کر جائے نا کو کھا جائے تے رب بندہ گل پھر اگے ہوئے گی توجہ کرے آجے اللہ عمل دی توفیق دے دے اللہ کڑیاں رک جان تے میں گل کر سکا مولا ساڑی مدد فرما دے اللہ سب تے رحم فرما دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا اور مسلمانوں یتیم دا خیال کرنا یتیمات دے بارے اظہار کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا تے رب دے قرآن دی تلاوت کرنا چاہنا جدوں میں انہاں لفظاں تے غور کیتا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث بخاری پاک دی عرض کر رہا عن سہل بن سعد قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا وقاتل الیتیم فی الجنت ہاکذا واشار بالسبابۃ والوسطی وفرق بینہما میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا یتیماں نال پیار کردا یتیماں دا خیال رکھدا یتیماں نال محبت کردا یتیماں دا مال نہیں کھاندا بلکہ انہاں نو کھلاندا پلاندا تربیت کردا او اس طرح جنت دے اندر ہون گے جس طرح دو انگلیاں جڑیاں ملیاں نے میرے عقیدہ اے یتیم جدے نال پیار کرن دی وجہ نال میرا اللہ جنت عطا کر دیندا جہنم دے عذاب تو بچا لے
لیندا میرے عقیدہ توجہ کرنا انہاں لفظاں ول میرے پاک پیغمبر علیہ السلام نے ابن ماجہ دی حدیث پیش کر دے آؤ حضرت نبی محترم نے فرمایا اللہم انی احرج حق الضعفین حق الضعیفین الیتیم والمرأة میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا توجہ کرنا انہاں لفظاں ول میرے عقیدہ آکے یا مولا میں یہ دو بندے دو طرح تے کمزورات دے بارے میں آپ اظہار کرنا میں آپ ڈرانا تے آپ کہنا الفاظ کیسے نے کہ انہاں تے معاملے تے اندر کوتاہی نہ کرنا میرے عقیدہ ضعیفین او آخر کون نے فرمایا نمبر 1 یتیم اور نمبر 2 عورت میرے عقیدہ انہاں دوواں دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میں دوواں دے بارے ڈرانا میرے عقیدہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث بخاری مسلم اندر تے راوی کون ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الساعی علی الارملۃ والمسکین والمجاہد فی سبیل اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بیوہ عورتاں دا خیال کردا یتیماں مسکیناں دا خیال کردا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او انج سمجھے جویں اللہ دے رستے تے اندر جہاد کردا اللہ دے رستے تے اندر لڑدا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا یتیماں دے حقوق دا خیال کردا جڑا یتیماں دی تربیت تے پرورش دا لحاظ دے خیال کردا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا یتیماں نو گلے لگا لیندا جڑا یتیماں دا مال نہیں ہڑپ کردا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یتیماں دی تربیت تے پرورش کردا یتیماں دے مال دا خیال کردا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او انج سمجھے کہ جویں اللہ دے رستے تے اندر تسلسل مسلسل جہاد کردا جا رہا میرے عقیدہ او اپنے آپ دے بارے اس طرح سمجھ لوے کہ جویں نماز تہجد ادا کردا او تہجد گزارے کون جڑا یتیماں نال پیار کردا کون جڑا یتیماں دا خیال کردا کون جڑا یتیماں نال محبت کردا تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا او انج سمجھے کہ جس طرح مسلسل روزے رکھ رہا وے میرے عقیدہ مسلسل جہاد کردا مسلسل روزے رکھ رہا ایک سال ایک ناغا نہیں کیتا میرے عقیدہ یتیم نال خیال کرن والا یتیماں دی خبر گیری کرن والا یتیماں نال محبت کرنے والا او دی عظمت وے کہ جس طرح او چراغ عمل کری جا رہے ہیں سبحان اللہ دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حبیب خدا نے فرمایا توجہ کرنا انہاں لفظاں وال میرے عقیدہ ایک کون ہے جڑا آیا توجہ کرنا انہاں لفظاں وال میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے ویکھیا حبیب خدا نے ویکھیا احمد مجتبی نے ویکھیا والی فتح نے ویکھیا بدر الدجا نے ویکھیا بلکہ مینوں یاد آیا میں رب دی قرآن دی تلاوت کر دیا وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ میرا اللہ کہندا یتیماں تے مال دے قریب نہ جانا اور مسلمانوں ایدہ باپ مال چھڑ کے گیا اے یتیم بچے تے بچیاں انہاں دا باپل دنیا تے کاروبار چھڑ کے گیا اے دنیا تے اندر مال چھوڑ کے چلا گیا تے میرے رب نے آکھیا انہاں تے مال دے قریب نہ جانا انہاں دا مال ہڑپ نہ کر لینا انہاں تے بالغ ہون تک سمجھ لوے کہ میں کھا جاواں اڑا جاواں اپنے مال دی حفاظت تے یتیماں تے مال دا خیال کوئی نہ میرے عقیدہ ذرا توجہ کرنا رب دے قرآن نے کیا کیا ان الذین یاکلون اموال الیتامی میرے عقیدہ جنہیں یتیماں دا مال کھادا جنہیں یتیماں تے مال نو ہڑپ کیتا جنہیں یتیماں تے مال تے قبضہ کیتا جنہیں یتیماں
یتیمات دا مال کھا لے آؤ. میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا یأکلون فی بطونہم نارا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وہ انج سمجھے کہ جی اپنے پیٹ اندر جہنم دی اگ بھر لئیے, جہنم دی اگ کھا رہے. میرے آقا کل قیامت دا دن ہوئے گا اور قیامت والے دن جدوں اس ظالم نو قبر چو اٹھایا جائے گا ادھے جناب پیٹ اندر اگ بھر دیتی جائے گی. اس ظالم دیا اکھیاں دے اندر اگ بھر دیتی جائے گی, اگ دے کوئلے بھر دیتے جان گے جدے اندر یأکلون فی بطونہم نارا. جدوں کل قیامت دے دن انہوں اٹھایا جائے گا ادھے کنہ دے اندر جہنم دی اگ بھر دیتی جائے گی. جدوں کل قیامت دے دن اٹھایا جائے گا ادھے منہ دے اندر جہنم دے انگارے بھر دیتے جان گے. جدوں کل قیامت دے دن اٹھایا جائے گا ادھے پیران دے تھلے جہنم دا بچھونا کی مطلب کہ اگ بچھا دیتی جائے گی. اتھو چلے گا میرے آقا فلسطین جتھے جناب شام دا علاقہ جنہوں دنیا بیت المقدس کہیں دیئے اس جگہ تے اتھو چل کے جانا اتیا ہتھاں تے اندر آگ, اتیا کھیاں تے اگے آگ, اتیا کرنا تے اندر آگی اگ نظر آ رہی ہے. میرے آقا یتیمات دا مال کھان والا ادھی حالت ادھی کفیت اے ہوئے گی. میرے آقا ذرا توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے ارشاد فرمایا میرے آقا منو یاد آیا الفاظ کیسے یاد آئے نے انہا لفظات ذرا غور کرنا. آج میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے مکی مدنی سرکار کون کو نبیوں میں رحمت لقب پانے والا میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح آوازاں دیتی آؤ. میرے پیغمبر نے آواز کی دیتی ہے فرمایا اجتانیبو اسبال اجتانیبو اسبال عقوقیہا. میرے پاک پیغمبر علیہ السلام نے آوازاں دیتی ہیں تے کیا کھیا اسبال موبقات اجتانیبو اسبال الموبقات. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ. میری سرکار نے آوازاں دیتی آؤ اور مسلمانوں اللہ دا واسطہ دے کے کہنا کہ میری سرکار آکھے آؤ بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ. دنیا برباد ہو جائے گی, بچ جاؤ نمازہ برباد ہو جان گی, آؤ بچ جاؤ ذکر برباد ہو جائے گا, بچ جاؤ حج برباد ہو جائے گا, بچ جاؤ عمرہ برباد ہو جائے گا, بچ جاؤ مجاہدو جہاد کرنے والوں ادا اجر نہیں ملے گا. آخر وجہ کی ہے میرے پیغمبر آکھیا 7 گناہ انہاں تو بچ جاؤ, انہاں تو بچ جاؤ تواڈی دنیا برباد کر دے گا, آخرت برباد کر دیں گے. اے گناہ میرے آقا سب تو پہلا گناہ شرک تو بچ جاؤ. میرے پیغمبر فرمایا میرے آقا نے فرمایا نمبر 2 جڑا جادو کرن والا یا جادو کروان والا یہ بھی جناب برباد ہو جائے گا. اور نمبر 3 جڑا ماں باپ دا گستاخ بے ادب ہوئے گا. بچ جاؤ میرے پیغمبر نے فرمایا مسلمانوں سونے نبی دے غلاموں ذرا انہاں لفظات تے غور کرنا. میرے پیغمبر نے آکھیا انہاں جناب ستا دے اندر اقلو مال الیتیم یتیمات دا مال ہڑپ نہ کرن لاؤ, یتیمات دی مال نو صرف کرن لگے آؤ, زیادتی نہ کرن لاؤ, یتیمات دا مال کھان لگے آؤ, ظلم نہ کرن لاؤ, خیال کرن لاؤ. دنیا برباد ہو جائے گی, آخرت برباد ہو جائے گی. واہ سونے یا تیری عظمت کو صدقے جاؤ. میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا یتیم
یتیماں دا مال کھانا کبیرہ گناہاں چو ایک گناہ جے جڑا اللہ نے معاف نہیں کرنا میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اپنے گھر چو نکلے سامنے ویکھے آتے کون ہے اے یتیم نظر آیا اس طرح بڑا پریشان بیٹھا نظر آیا اللہ دی قسم ماپیاں تو بعد زندگی پیران ہو جاندی ہے کل دیاں گلا میں کھڑیاں والا چوک چو اندر آیا ایک جناب رفیق میڈیکل سٹور اتھے میں کو بزرگ بیٹھا ویکھے آؤ جدا نام محمد رفیق کمبوئے اللہ دی قسم میری آؤ اکھیاں بھر گئی آؤ میں آکھے آوا انہا بچیاں نو سلام آکاؤ جنات ماپے سیرات سلامت جنات دابا سرتے موجود ہے اے بہت بڑا سہارا بات داؤ بڑیاں سبکتاں بات دیاؤ منو گل یاد آئیے حدیث دی سنا دے وانگاؤ ایسے ملک پاکستان دا ایک واقع آؤ آج چھوٹی عید دا دن قریب آیا جناب دیاں اکھیاں روزہ دیکھ روزے دی افطاری تو بعد ایک باپ اپنے بچیاں نو لے کے گلیاں بازاراں جو گزردا اپنی اولاد نو شاپنگ کروان لے لے گیا تے ایدہ جناب پتیجہ سکائی یتیم تے یتیم گھر اندر بیٹھا جدو انہیں کپڑے کھلونے تے کئی چیزاں ویکھیاں اپنی ماں کو لایا اپنی ماں تے کلے اندر اس طرح بازوان دا ہار بنایا تے انجنج کھیلدا ہسدا سوال کردا کہندا اماں جی امی جی آندہ ماں منو کھلونے لے آکے دے دے ماں میرا دل کردہ شاپنگ کروا دے تے ماں دا دل پھسے آؤ تے روئی کوئی نہیں تے کہیں لیے بیٹا اپنے چاچے کل چلا جاؤ اپنے چاچے دے گھر چلا جاؤ اپنے چچا نو کہہ دے تینو مال لے دے کھلونے تے کپڑے لے کے دے دے یہ چچا دے گھر گیا تے چاچے نے تھکے مار کے کروں کٹ دیتا تے آکھیا اے تیرے لئی بنایا اے تیرے لئی کمایا اے تیرے لئی سب کچھ لے آنگا جدوں تکے پہندے نے تے رکا لکھے آؤ اپنی جیب اندر پایا تے جناب اس جگہ تے چلا گیا جتوں تھوڑی دیر بعد ٹرین گزرے گی میرے آقا ٹرین دی پٹڑی دے کول جا کے بیٹھے آؤ اس جگہ تے جدوں آندے ہاں ٹرین ویکھیے تے جلدی نہ سر پٹڑی تے رکھے آؤ ایدہ سر کچل دیتا گیا بدن الگ ہو گیا سر وکھرا ہو گیا اور کھرڑیاں والا تے رہن والو اللہ دا واسطہ دے کے کہنا میرا رب کہنا دے فَأَمَّلِ یتیمہ فَلَا تَقْهَرْ یتیمانو چھڑک نہ دینا یتیمانو غصے نہ ہونا اے نہ یتیمانو کانڈ نہ کرے آجے رب کہہ رہے میرے آقا اے یتیم جدو پٹڑی تے گیا سر تھڑ الگ ہو گیا تے جیب دی تلاشی لئی گئی کہ ایدے گھر پہنچا دیتا جائے پتہ کریے کس باپ دا بیٹا کس گلشن دی گلی تے پھول لے جدو انہوں ویکھے آگے آؤ اللہ دی قسم اٹھا کے آندہ جے باپ تو بعد زندگی رول دی ویکھیے باپ تو بعد گھر پیران ہوندے ویکھے نے باپ تو بعد گھر اجڑ دے ویکھے نے میرے آقا باپ سیران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی جدو ویکھے تلاشی لئی گئی ہے ایدی جیب جو ایک رکا نکلے کھرڑیا والا تیرین والو اس رکے تے لکھے آؤ کہ میں اپنے باپ کل جانا چاہنا واؤ میرا دل کر رہا میں اپنے باپ نو چاہ ملاؤ اپنے ابو کل جانا چاہنا واؤ اپنے ابو نال ملاقات کرنی چاہنا واؤ انج دیا گلاتے اگے الفاظ میں چیرنا چیر کے رکھ دیتا ہوں انہیں آکھیا میرے کولوں چاچے آندے رشتے دار آندے تکے نہیں کھا دے جاندے میرے کولوں یہ تکے برداشت نہیں ہوندے انج دیا گلاں کرن لگ پہ آؤ یہ تحریر لکھ کے اپنے مالک دے کول چلا گیا اسے واسطے میں نے یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا احمد
مجتبا نے فرمایا تیری اولاد کھیل دی ہوئے کسے گلی بازار تے چوک اندر کسے جگہ تے تیری اولاد چل دی ہوئے تیری اولاد کرکٹ کھیل دی ہوئے تیری اولاد گیماں پالی آؤ دکانہ تے جا کے کھیل دی ہوئے انہوں تھے جا کے آواز دے لگے آؤ اے آواز نہ دینا بیٹا میرا بیٹا او دی پجا کے کدرے انہوں مرے آؤ یتیم نو مرے آؤ باپ نہ یاد آ جائے کہ اج میرا بھی باپ ہوندہ تے میں نو آواز دیندہ تے بیٹا کہہ لیندہ میرے یقیرہ ویکھے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح نصرہ ماری آؤ انہوں آوازاں دیتی آؤ اس طرح سینے نہ لائے آؤ تے میرے پیغمبر آکے سونے جنہوں نبی پاک سونا کر اے معصوم جیا بچہ ایدی عمر 4-5 سال تی عمرے اس طرح ایدیاں رخسارہ تے ہاتھ رکھے آؤ تے میری سرکار آکھے آؤ مسلمانوں میرے پیغمبر نے آکھے آؤ کہ بیٹا گل کیے آکھے سونے میرا باپ شہید ہو گیا میرا باپ دنیا تو اللہ تے رستے تے اندر لڑتا لڑتا شہید ہو گیا تے اج باپ یاد آیا او دی وجہ کے عید دا دہاڑا عید دا دینے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح انہوں سینے نہ لایا اپنے گھر لے جان دینے اپنے گھر جا کے بٹھایا تے گھر جا کے آکے عائشہ انہوں نہلا دے انہوں کپڑے پہنا دے انہوں کپڑے پہنائے گئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آخر وجہ کی ہے کہ میرا پیغمبر کون ہے جدے بارے رب آکھیا ساری دنیا تو انوکھا ساری دنیا چو نرالا تے میرا سوہنا کملی میرا سوہنا کملی والا میرے پیغمبر نے یتیمیاں بیکھیاں نے حالانکہ میرے پیغمبر نال چاچا پیار کرن والا اور لوگوں میرے پیغمبر تے دادا جان محبتاں کرن والے پیار کرن والے اج میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس یتیم نو سینے نہ لایا تے جدوں لے کے نکلے نے آکھیا راضی ہو جا خوش ہو جاؤ آکھیا سونیا کنے تیاں بات یتیمی دا مزہ آ گیا یتیمی دی چس آ گئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھے آؤ اس بات تے راضی نہیں کہ تیرا باپ محمد ہوئے صلی اللہ علیہ وسلم کیا تو اس بات تے راضی نہیں کہ تیری ماں سیدہ عائشہ صدیقہ طاہرہ ہوئے کیا تو اس بات تے راضی نہیں کہ تیری ہمسیرہ سیدہ فاطمہ ہوئے تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح سینے نہ لایا اتنا پیار کر دینے آؤ سرا انہا لفظاں تے غور کرن لاؤ میں محبت دا پیغام دے دیواؤ میرے یقیرہ پاتا بہو سے آداؤ گلہ بہو سے آداؤ لیکن اللہ دی قسم اٹھا کے آلاؤ ایک میں اپنی اکھیاں تے نصرانال دور دا قبرستان سلا بہاری دا علاقہ اس قبرستان تے اندر کھڑے آؤ میں پیکھیا ایک بندہ قبر تے اتے پھل بکھیر رہے آوے ایک چھوٹا جیا بچہ جدی عمر 6 سال ہوئے گی یا 7 سال دی عمر ہوئے گی قبر تے اس طرح ہاتھ مارے آوے کہیں دا ابو جی اٹھ پو ابو جی اٹھو میرے نال گھر چلو آخر وجہ کیے کہ میرے سارا کھیاؤ گل باپ نو نال لے کے آنا یا فیس لے کے آنا بابا میرے کل فیس کوئی نہیں میرے کل پیسے کوئی نہیں بابا اٹھو نا آخر وجہ کی اس معاشرے تی اندر اے حالات کیوں بن گئے کہ یتیمان دا خیال کوئی نہ کیتا گیا حالانکہ اس دنیا تی اندر یتیم ایسے کہ تنہ تے بارے رب نے اعلان کیتا اور مسلمانوں اسی یتیمان انج دا سلوک نہیں کر دے جس طرح دا رب آکھے آؤ میرے مالک آکھے آؤ یتیمان دی تربیت تے پرورش کرن لگے آؤ انہاں نو چتلامی نہ انہاں نو دکھ نہ
دینا انہاں دے بارے انج دیاں گلاں نہ کرنا جدی وجہ تو انہاں دا دل دکھ جائے دل ٹوٹ جائے میرے آقا یتیم نو کچھ دے لگے انہاں دا اکرام تکریم تعظیم توقیر رکھنا انہاں یتیماں دے سامنے اپنے بچیاں نال پیار نہ کریا کر کدرے باپ دیاں یاداں ستا دین گیاں رلا دین گیاں میرے رب آکھیا تیرے کل مال سب کو جے میں تیرے کل مال دے کے تینوں ویکھیا کہ یتیماں نال پیار کرنا یا کوئی نہیں کردا یتیماں دا خیال کرنا یا کوئی نہیں کردا فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ میں مال دے کے ویکھے کہ یتیماں نال خیال کرنا یا کوئی نہ آخر میں تیرے کل مال کھولے جدو یتیماں نال میں تیرا سلوک چنگا نہ ویکھے یتیماں نال تینوں پیار کر دیاں نہ ویکھے یتیماں دا مال ہڑپ کر دیاں ویکھے میں تیرے مال نو کھولے او دے کاروبار اندر برکت نہ رہن دیتی او دے مال اندر برکتاں نہ رہن دیتی کلا بلا تکریمون الیتیم جدو یتیماں نال تو پیار نہ کیتا انہاں نال محبتاں نہ کیتیاں یتیماں دا خیال نہ کیتا تے میرے دل اندر خیال آیا کہ جدو تو تعظیم نہیں کردا یتیماں دا خیال نہیں کردا پھر میں تیرے نال کیویں مال دیاں پرواہ نہیں آؤ تیری رزق اندر برکتاں دے دیواں 100 ہتھ رسا سرے تے گنڈ واقعات بہت سے زیادہ نے میں تینوں ایک یتیم دا واقعہ سناواں جدی عمر 3 سال دیئے میرے آقا یہ کون ہے یہ مفتی اعظم پوری دنیا کا مفتی ہے بہت بڑا مفتی حضرت شیخ ابن باز رحمت اللہ علیہ میرے آقا جدوں 3 سال دی عمر یتیمی دی اغوث اندر آئے نے آخر بھائی نے بڑا پیار کیتا بھائی نے بڑیاں محبتاں دیتیاں بھائی نے بڑی تربیت کیتی ہے بھائی بھائیاں دیاں باوا ہویا کر دیا نے سانا سدو آزودہ کا بھی اخی کا میرے آقا جدوں میں ویکھے اسے ابن باز دی عمر 15 سال دی ہوئی ہے اکھیاں تو معذور ہو گئے اکھیاں نبینیاں ہو گئی اکھاں تو نبینہ ہو جاندے نے آخر نہ قرآن پڑھے حفظ کیتا احادیث حفظ کیتی دین دا علم مکمل حفظ کیتا میرے آقا سرکاری ہوتے تے پید ہو جاندے نے جڑی میں گل کرنی چاہنا کہ گھر اندر آرام فرما رہے نے چھوٹا جیا ایک جناب نکی جی دیوار ادھے تو پھلان کے چور آیا ابن باز آکھیا بچے ہو میرے پترو گھر اندر چور آ گیا نماز فجر ادا کی تھی واپس لوٹ کے آئے نے پلٹ کے آئے نے آتے نے چور حالی بھی گھر اندر ہے انہوں تلاش کیتا جائے جدو چور تلاش کیتا تے پھڑے آ گیا یہ چور پاکستانی چور سی میرے آقا امام ابن باز رحمہ اللہ دے گھر گھر چوری تے ڈکیتی دی خرس نہ لایا آخر نے ویکھے تکے جدو پھڑے آ گیا ابن باز نے آکھے کہ میں جنابی یتیمی ویکھیے پتہ نہیں کس وجہ تو انہیں قدم اٹھایا سب تو پہلا کھانا کھلایا جائے چور نو کھانا کھلایا انہوں روٹی کھوائی گاوا پلایا آکھے گل کیے کیوں چوری کرن واسطے تو آیا تینوں پتہ نہیں ایتھے چور دے ہاتھ کٹے جاندے نے آکھے کوئی شک نہیں پر گل انجے میرا بابا بیمار ہے میرا بابا ہسپتال اندر داخل ہے دینا رون لگ پیا کہندا ابن باز امام صاحب بزرگو میرے باپے دے علاج لئی سعودی 10,000 ریال چاہی دے نے 5,000 میرے کل ہیں نے تے 5,000 تھوڑ دے سر تے میرا بابا بیمار ہے مینو باپ نال بڑیاں محبتاں نے مینو باپ نال بڑا پیار ہے آخر میں جا کے علاج کروا لواں گا امام صاحب نے آکھیا رک جا اپنے شاگرداں نو فون کیتا مدینہ یونیورسٹی دے اندر چانسلر وائس چانسلر میرے آقا جدوں ویکھیا پتہ لگیا واقعی باپ بیمار ہے تے جدوں اے منظر ویکھیا ایتھے 10,000 ریال بھیج
کیتا گیا اپنی جیب چوں تے آندے نے یتیمی دا دکھ بڑا ہوندا ہے، یتیمی بہت دکھیا چیز ہے۔ 10,000 ریال اپنی جیب چوں دے دیتے، 500 ریال دی جیب اندر پایا تے آکھیا بیٹا کدی پریشان نہ ہونا، تو دین پڑھ لے، قرآن پڑھ لے، حدیث پڑھ لے، آ جائے تھے داخل ہو جا، خرچہ جانے تے ابن باز جانے۔